دا مذہب کی ہے حضور دے صحابہ اور حضور دے اہل بیت انہاں دا آپس دے نال نہ صحابہ دا بغض سی اہل بیت نال نہ اہل بیت دا بغض سی صحابہ نال اہل بیت صحابہ دے نال پیار کرتے سن شدید اور حضور دے صحابہ حضور دے اہل بیت نال عشق کرتے سن شدید انتہا درجے دے محب سن ایک گل کہہ کیتی اللہ دے قرآن کی نہ کوئی کسی دی تفسیر ہے نہ کوئی تاریخ ہے اللہ دا قرآن ایک قرآن اللہ دی کتاب ہے تاریخ علی انسان دی لکھی او دے خطا ہے راوی جناب کوئی کذاب آ سکتا ہے روایت بیان کرن والا کوئی منافق آ سکتا ہے توجہ ہے کو ابن سبا دے ٹولے دا کوئی وچ مردود آ سکتا ہے لیکن اللہ دے کلام اتنا نہ فرق آ سکتا ہے انتہائی رحمان دا کلام بولو تے صحیح سبحان اللہ ہن کیڑی گل صحابہ تے اہل بیت دے بارے اللہ خود فرمائیے قرآن سچی ہے او ساڈا مذہب بھی یہ ہوئی ہے ذرا زور نہ لاکو سبحان اللہ ہن جو اللہ دے قرآن فرمایا او میں پڑھن لگا ایو مذہب اہل سنت پڑھیے ارشاد رب العالمین مولا فرماتا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم اللہ دا کلام ہے حق دا بیان ہے نام منن والا پکا ایمان شیطان ہے اللہ سونا فرما رہے جڑے میرا پاک نبی میرا محمد صلی اللہ علیہ وسلم محمد اللہ دے رسول نے محمد الرسول اللہ محمد اللہ دے رسول نے والذین معه جڑے میرے پاک محمد دے سنگی نے سنگ والے نے سچی کون نے حضور دے صحابہ نے حضور دی اہل بیت حضور دے سنگی نے سنگ والے نے اے ہوئی رسول اللہ دے سنگی نے انہاں دے بارے مولانا کلام دسدے انہاں دی دو اعلی صفاتاں عظمت والی شان والی بیان کرن والا اللہ دا کلام صحابہ دے اہل بیت دی دو بڑی اعلی صفاتاں نے پہلی صفت اللہ دا قرآن دسدا ہوئے جناب والذین معه اشداء علی الکفار کافراں دے واسطے میرے نبی دے جڑے سنگی ہیں اللہ فرما رہے میرے رسول دے جڑے سنگی ہیں یار ہے انہاں دی پہلی صفت ہے وہ کافراں دے واسطے بڑے سخت نے انہاں دی تمام شدت انہاں دا جناب بغض انہاں دی عداوت انہاں دی نفرت انہاں دا کینہ انہاں دا ویر سارے دا سارا کافراں دے واسطے لیکن جدو انہاں دا آپس دا معاملہ بن جاوے صحابہ دا اہل بیت نال کو معاملہ آ جاوے اہل بیت دا حضور دے صحابہ نال معاملہ آ جاوے مہر اللہ دے قرآن لائی اللہ دا قرآن فرماتا ہے آپس کے اندر بڑے مہربان نے او محبت والے نے شفقت والے نے عزت والے نے درد والے نے صحابہ اہل بیت تو جدا نہیں حضور دی اہل بیت حضور دے صحابہ تو جدا نہیں آپس کے اندر مہربان نے کھنڈ کھیر نے شیر و شکر نے ایک نے ایک گواہی اللہ دے کلام دی اے دے تو کو سجے کھپے ہوے گا ایمان برباد کر بیٹھے گا ایمان نہ کر بیٹھے گا ایمان ہوتا محفوظ کدے رہ سکتا ہی نہیں اے ہوئی مذہب کی ہے مذہب حضور دے صحابہ دا اے ہوئی اہل بیت دا اے ہوئی ہر زمانے دے ولی صوفیاء دا اے ہوئی مذہب ہے کہ حضور دے صحابہ دے اہل بیت ایک میں انہاں دی آپس دی ذاتی کوئی جنگ نہیں کوئی انہاں دی جناب انہاں دی ذاتی کسے رقبے بننے کوٹھی مکان دا انہاں دا کوئی رولا نہیں لیکن حضور دے صحابہ ہر ایک صحابی دے اہل بیت دا فرد مجتہد سی اگر انہاں دی کسی معاملے کے اندر ان پڑھ ہوئی ہے جو شریعت کی وجہ نال ہر نبی دریا صحابی مجتہد سی اجتہاد کر کے انہیں کل کو گل ہو گئی ہے اسا اس گل والا نہیں جانا اسا گل کرنی اللہ دے قرآن دی
سنو تو یار سبحان اللہ اسا گل کریں گے اللہ دے قرآن دی رسول اللہ دے فرمان دی اسا اللہ دے قرآن تکنا نبی پاک دی جناب حدیث تکڑی ہے انہاں صحابہ دا عمل جڑا انہاں دا ہے سی تو انہاں ثواب ملے گا انہاں نوں کوئی صحابہ نوں جناب جس معاملے دے اندر ان پڑھ انہاں دی ہوندی رہی کوئی جناب گناہگار نہیں سن اس معاملے دے اندر تو ایک دی اگر سچا سی انہوں تو ثواب مل گیا کہ جڑا جناب گل او جناب اس گل دے اندر اگر جناب او پورا نہیں اتریا انہوں ایک اجر ملے گا انہوں بھی اجر لب جانا ہے جڑا حق درست ثواب رہتے سی اجر انہوں بھی لب جانا ہے کہ ایسا انہوں نے نکتہ چیزیں کر کے اپنا ایمان برباد کریے آخرت اپنی ختم کر چڑیے کہ ایک گل عقل مندی دینا اسلام دی اجازت دینا تو آ میرا بھائی اور اللہ دے قرآن دی گواہی رب فرمایا آپس کے اندر مہربان رہو اور انہاں دی مہربانی انہاں دی محبت انہاں دی آپس دی شفقت میں حدیثاں پڑھ کے جناب کے سامنے مستند کتاباں وچوں تو حدیث جناب بڑے اماماں دی گلاں میں جناب کے سامنے پیش کراں گا پہلی کتاب جڑی ہے وہ فضائل الصحابہ عربی دے اندر تو حدیث امام دارقطنی دی یہ بخاری شریف کی لکھی امام بخاری دے پائے دے امام نے تو حدیث دارقطنی امام ہے شریعت پاک نے انہاں دی مبارک کتاب فضائل الصحابہ ان دے وچ میں بیان کراں گا دوسری امام غزالی پاک دی کتاب ہے اونچا اونچا بول سبحان اللہ اور محدث ابن عساکر دی تاریخ دمشق الکبیر السوائق محرقہ امام حجر حیثمی مکی پاک دی توجہ ہے انہاں کتابیں جو روایت حدیث سن اور اپنا دل کھا اور اللہ دے قرآن دی صداقت تے اپنا یقین پختہ رکھ ادا سوئے قرآن فرماوے سجن تو کوئی آج بھاؤ کے دشمن ہے جنہوں ڈھوئی دون دا نہ پتہ ڈھوئی جان دے ہو جنہوں ڈھوئی دون دا نہیں پتہ جیڑا اوتھے بیٹھو میں تے ایتھے اوتھی بدبو نہ ایتھے جھلی جائے انہوں کی پتہ جنہوں یہ نہیں پتہ بے استنجا کنی اگلا نال کری دے صرف انہوں یہ پتہ بے ہکے شاہ دے وچ پوری سگروٹ پکی کیویں چکی دی اس لئے کٹے نامراج اس لئے ٹونڈا روے ساڑھا مذہب بھنگیا تے چرسیا تے نشیاں اللہ نہیں ساڑھے مذہب اچھ صوفیاء ہے پھر باؤ جیسے میرا بھائی نکوڑ تم یادے پیچھے نہ جاوی ساڑھا پیر باؤ بولیا فرمایا یارا سن نہ کریے اتے کھل نو لاجی نہ لائیے کھاوان دے بچے کدے ہنس نہ بن دے پاوے بہتیا چوکی چگائیے